بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ امید کرنا بھین بھائی ٹھیک ہون گے۔ اللہ پاک خوش رکھے، آباد رکھے، اپنے گھراں چ آباد رہو۔ اللہ پاک ساڈیاں دعاواں قبول کرے۔ اور رات نوں جتی لین گئے ہاں تے اوہ وی ویڈیو بنائی، چاند رات دی کجھ روٹین ہے، اوہ وی تہاڈے نال شیئر کرنے آں اور ضرور دیکھیو۔ ایدھر گارمنٹس دی دکان تے دیکھ رہے آں حرم فاطمہ واسطے ریڈی میڈ سوٹ کجھ سوائے نیں، تو دیکھنے آں کیہڑا پسند آندا اور تہانوں نال دکھانے آں۔ پیچھے۔ آپ گر جاؤ گے۔ اوکے، بیٹھ جاؤ۔ ایہہ کیا ہل کلب دا آیا کل ڈیزائن؟ صحیح ہے، لون ہے۔ ایہہ والا ڈیزائن نا یار۔ ہے نا جی؟ نہیں، نہیں ہے تے۔ مہنگائی بہت زیادہ ہیگی ہے، تو سوٹ سارے پسند آندے نیں، پر ریٹ اینے، اوہناں دی مجبوری ہے، سانوں پتہ کہ مجبوری بنی دی ہے، دکاناں دے کرائے بہت زیادہ۔ کیوں عتیق صاحب، لاہور دا کرایہ بڑا ہونا۔ مینوں تاں ایہہ پسند ہیگا، پر دسدے پئے نیں بہت زیادہ ریٹ ہے۔ پتہ نہیں کیہڑا پایا ہے۔ جناب، ایہہ سوٹ پسند آیا جی۔ تے ایہدا ہن، ہاں جی۔ او یار، کی کردا؟ چل جانا ٹکٹ۔ چلو جی، کے ساتھ ہے، لا ہاں تے لاؤ تے یار۔ زبردست۔ لو جی، حرم فاطمہ دی جتی دیکھ رہے آں اور کمیل دی اور غفران سب دی جتیاں دیکھ رہے آں۔ تو دیکھنے ایدھر وی کیہڑی پسند آندی ہے۔ حرم فاطمہ لے رہی ہے جتی۔ حرم فاطمہ دی ہوئی ہے پوری کہ نہیں؟ اوہ ہے تے بڑی صحیح ہے، ویسے دیکھ رہی ہاں۔ میں تے کتنے دن ہوئے کہندے آ تے بس نہیں نکلیا گیا۔ کیونکہ شرنگ دی نا اس ٹائم آندی پئی۔ ڈیزائن چنگا بچیا ہے۔ ایہناں وچ کئی ڈیزائن نیں۔ سائز نہیں نا ہونا۔ کیوں، کیہدا سائز ہے؟ چیک کر، گھراں سوہنی لگدی، ایہہ وی آ جانا۔ اور فاطمہ، یہ جوتا یہ الٹا پہنا ہے، الٹی ہو گئی ہے۔ حرم فاطمہ لینا ایہہ جتی کلی آ گئی۔ حرم فاطمہ نے لینی ہے، بچیاں وی لین دتیاں نیں، آ گئی جناب، سوٹ وی لین دتے نیں۔ او 11 نمبر سرخ دا وی پیر دے، 12 نمبر۔ وڈی۔ ایہہ تے آ ہی جانا۔ ٹھیک ہے۔ رکھ دے ایہنوں۔ ایہدے واسطے۔ ایہہ دی تے ایہہ دی۔ ایہہ ٹٹیاں ہوئیاں نیں۔ لیلن، لیلن سافٹ ہی ملے گی چنگی۔ اج تے کوئی لین، اج تے جتیاں لین لڑنا پیا، اگے تے اوہ کھڑدے نیں کتے، جے ٹٹ جاندیاں۔ صحیح ہے۔ اوہ تے چائنا دا نا۔ صحیح ہے نا فاطمہ؟ چل دوسرا پیر وی پا کے دے۔ تیری خیر، ایہہ چائنا ہے۔ اوہ دیکھو، کھولدی ہے۔ جان تو آپ ہی کردی پئی ہے نا۔ کھلی کھلی مینوں لگدی ہے پیراں توں۔ چل پھر۔ میں تے آ گئی ویسے۔ لا رہا۔ ہلا۔ لانیاں پاگل جانا پتر۔ یار، صحیح ٹائٹ آیا۔ میں جتیاں میں بچیاں دے چاہیے۔ لے لیں، نہیں سوفتیاں کہندیاں تے دے دینی۔ کہو جیہاں سوفٹ؟ چل ایہہ لیلا دی جتیاں ایہناں کول نہیں ملیاں تے غفران دی ایہہ لئیاں نیں۔ صوفی کی کہندے مینوں؟ نہیں، نہیں۔ کی؟ اوہ ٹھیک اے، ٹھیک اے۔ بعد چ وی پانی اے۔ فیر وی تھوڑا کل ٹٹ جانی۔ ٹھیک اے۔ ہاں، کیہڑے؟ 550 روپے دی اپنی آئی ہوئی اے۔ میں تینوں دسیا۔ ایہہ دکان ہیگی ساڈے ہمسائے نیں منڈا، اپنا گوانڈھی تے فیر ایہناں کول جتیاں شتیاں ساریاں۔ کوئی مارکیٹ نہیں، ہیرا پھیری۔ اسیں بھائی کوئی بازار نہیں ویکھیا، نہ کسے دکان ویکھی۔ اوہ ڈاکٹر صاحب دے سامنے اسیں اپنا چنگچی رکشہ کھلاریا اے۔ تے ہاں۔ یار، آٹو رکشہ اے اوہ۔ نہیں، نہیں، چنگچی اے ساڈے۔ تے آ تیرے کول اسیں آ گئے آں بھرا، میں چل یار۔ جو پہلے ہمسایہ، ہمسایہ ہوندا اے۔ نالے ہمسائے نہیں سمجھدا، اپنی سمجھدا۔ ہمسایہ دی کوئی گل نہیں اے۔ یار۔ تے توں پہلاں مینوں دسیا ای نہیں لین والا وی میں لینی اے۔ کوئی گل نہیں، میں کول لے لاں گا پیسے، ٹینشن نہیں لینی۔ میں لے لاں گا۔ میں پہلے گل کیتی، میں گھر ای پیسے داں گی، میں ایتھے نہیں دینے آندی۔ اچھا جی۔ ہاں۔ پر نہیں، ایہہ عید کو پینے، عید کو۔ عید نوں پانی اے۔ کیوں؟ ایہی پانی اے ہن، ایہدی وی نویں نہیں پا کے جانا اجے اتھوں۔ ایہہ غفران نے اپنے جتیاں دے ڈبے پھڑ لئے نیں تے تیاری اے ہن سوٹ وٹنی اے۔ ہاں۔ کی اے؟ ہاں، ایہنے کتھوں لئی اے؟ ایہدا میں کن لایا، میں باندری بننے کن میں۔ ایہہ بھائی کاکے دا منڈا بیٹھا جی جناب ساڈا۔ شفیع بھائی ویکھ لو۔ ہاں؟ ویکھ لا، تسیں ویکھنی آ، مینوں کی پتا۔ اچھا، تیرا کناں لایا میں نا کدوں۔ آہ لئیاں حرم واسطے جی جناب۔